پیر پیران دے پیرا تو بیٹھا وچ کچہری میں پردیسن دور ڈراڈی گل سن ایک میری اسی غریب کنگال نمانے تے تسی سردار اچیرے دکھاں درداں دیاں گلاں کرنیاں نے کچھ میں نال او تیرے سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا میں وا تیری پین رضائی تے دوویں ویر پیارا تو ساڈے گھر وچ پرورش پائی تے گلاں یاد کرائیاں میں شیما اے میری ماں حلیمہ اسی دوویں تیری دائیاں ماں میری سی دودھ پلاندی تے میں سا تینوں چاندی نال محبت تینوں چاندی تے سارا دن کھڈاندی اج تو بن گیا پیر جگاندا تے پایا شان اچیرا ایسی صحابہ تیرے پکڑ لے آندائی کنبا قبیلہ میرا آج ویرا میں قیدی ہو کے آئیاں تیرے دوارے ایک گل سن کے چم چم رو پے اللہ دے نبی پیارے پہنا دے حق مارنے والو پہنا آئیاں نو کراں چو ٹھڈے مار کے کرنے والو پہنا نو تکے دین والے نبی دی سیرت تے غور کر رضائی پہنے سکی نہیں موڈیاں اتوں چادر لا کے پاک رسول الہی ہیٹھ وشائی شیما کارن تے ادبا نال بٹھائی صحابہ نے نفرت کی تھی اے غیر مذہب دی مائی حضرت پاک مزمل کیوں کر اس دے ہیٹھ وشائی نبی کے آنا نفرت کرے ہو اللہ ٹور لے آندی اے جے میری پین شیما جو رہی ہے منو کھڈان دی اے جے میری ماں حلیمہ جو رہی ہے دودھ پلان دی حکم دیتا صحابہ تائیں رب دے رسول پیارے ادب و احترام و شیما دے پاروں چھڑ دیو کئی دی سارے جد حضرت نے کئی دیاں تائیں اپنا حکم سنایا پہن شیما دے کئی دیاں سن کے کلمہ بول سنایا یہ 6000 دا 6000 ہی پڑھ لینا وانا شہد اللہ الہ کیوں نہ پڑھ دے وَإِنَّكَ لَعَلَىٰ بولتے نہیں گئے سونتے نہیں لگتے یہ ماما دا گورنل ایک سماما جان دے سماما بول دے نہیں بھول گئے ہو صحابہ نے لیا کے نو تھمے نہ بنے ہیں تھمے نہ لیا کے بنے آقا فرما دے نے کون ہے اے جی سماما ہے یہ ماما دا گورنل اچھا سنا بھی کی حال ہے کوئی حال نہیں بن کے پوچھ دو کی حال ہے سڈ کے پوچھو کی فرمایا بڑا تیز مزاج آدمی فرمایا دی روٹی میں محمد دے گھر وچ آئی 7 روٹیاں دے گڑوا دودھ آ 7 کھا گیا گڑوا دودھ 7 دوپہر 7 شام 21 روٹیاں 3 گڑویاں دودھ اجے مشرق بدا سی
جے کھلا ہوندا تے بتالی کھاندا بولدے نہیں بندہ کھلا ہوئے ٹردا پھردا ہے تے بھوک بولو زیادہ لگ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا یہ روٹی محمد دے کروائے گی صحابہ نے کہا بڑی خوراک ہے دی دوجے دن پھر آئے سماما کی حال ہے اندا کوئی حال نہیں فرمایا ایک دفعہ یار نظر اٹھا کے ویکھتے صحیح اندا جا کام کر نہیں ویندا سب تو بدترین چہرہ تیرا چہرہ بدترین بستی تیری بستی معاذ اللہ میں کہا سماما تو ویکھیا نہیں تو اجے میرا محبوب نہیں ڈٹھا سبحان اللہ نہ آکھیا جے کتے تھوڑا چنگے یار نے بھئی میں اج ایویں ہی جویں ستیاں ہی تقریر کرن ڈیا تو اجے میرا محبوب نہیں ڈٹھا جنوں ویکھیاں چن شرماوے جے او جاوے سیر کرن نو سارا فلک سجایا جاوے جے او رکھے قدم زمین تے ترتی خوش ہو جاوے واہ سونا حسن مہیدا جدی چال نہ چلی جاوے تیجے دن پھر آقا ہے سماما کی حال ہے آندہ ان تقتل زاد من و ان تونے ملام قتل کریں گا پیچھے بدلہ لینا لے بڑے نے جے چھڑ دیں گا تیرے احسان دا بد حضرت عمر نے تلوار میں آن چو کھیچ لئی لب پھڑ پھڑا رہے ہیں اکھاں سرخ نے اشارہ ابرو ہوئے دی گردن آقا فرمایا عمر کچھ نہیں کہہ رہا تیسرے روز